زمانہ گدا ہے علی دے پتر دا واہ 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 جڑے ہاتھ چاہی بیٹھے ہوئے زمانہ گدا ہے علی دے پتر دا زمانہ گدا علی دے پتر دا جڑے بندے شیر بیٹھے ہلے دے میں کو شیر بھی قبول ہے تو آڈا تو سا خوش تھی کے باو زمانہ گدا ہے علی دے پتر دا زمانہ گدا علی دے پتر دا تے واسف خدا ہے علی دے پتر دا علی دے پتر دا زمانہ گدا ہے علی دے پتر دا مٹ برادری یہ شیر پتہ نہیں میں کیوں لکھے یہ نواد مٹ صاحب دی کل خانی دے واسطے ایہو قصیدہ لکھے میں جنہیں کو یقین ہوئے اور بولے اسار النشد دے اسار النشد اسار النشد دے اسار النشد دے اسار النشد دے اسار النشد دے وہ سکون آسرا ہے علی دے پتر دا زمانہ گدا ہے ایک دفعہ ہاتھ بلند کر کے زمانہ گدا ہے علی دے پتر شیرے پاؤ ہاتھ بلند کر کے حاضری زمانہ گدا علی دے پتر دا شیر صحیح تواڈی نظر ہے تو سنوہے دی نظر ہے تو سنوہے میرے نال بیٹھے ہوئے ڈاڑا سونا بیٹھے سن دے وے خدا دے نبی تو تے مولا علی واہ واہ سبحان اللہ خدا دے نبی تو تے مولا علی تو خدا دے نبی تو تے مولا علی تو وہ تو پوچھ شان کیا ہے علی دے پتر دا زمانہ گدا علی دے پتر دا زمانہ گواہ ہے علی دے پتر دا حسین نے دیے ڈھیر دعاواں حسین نے دیے ڈھیر دعاواں چڑھا پا وفا ہے علی دے پتر دا زمانہ گدا علی دے پتر دا زمانہ گواہ ہے علی دے پتر حیدر وساواں کہیں غیر کیوں ول حیدر وساواں کیوں غیر کو ول اے دل با خدا ہے اے دل با خدا ہے علی دے پتر دا زمانہ گواہ علی دے